امیر معاویہ دا صاحبزادہ امیر المومنین یزید آکھو یزید اس وقت دے لوگاں دا ایمانداراں دا جڑا امیر سی 250 صحابی جدے ہتے بیعت کیتی ہے عبداللہ ابن عمر تے عبداللہ ابن عباس دونوں سب تو پہلے وہ ہاتھ بیعت کیتی ہے تے پڑھ لے بخاری نے بھی پڑھ لے تیری بخاری زیادی ہے نا وہ تے عمل کردا بخاری وچ لکھے ہو جائے عبداللہ ابن عمر نے آکھیا کہ انا بایانا علی ید ھذا الرجل علی حکم اللہ و سنت رسول اللہ اسا یزید دی ہاتھ بیعت کیتی ہے اللہ دا حکم سمجھ کے اور رسول پاک دی سنت سمجھ کے جیڑا ہن اپنی بیعت واپس کرے گا میں عبداللہ بن عمر تلوار نال انہوں ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیا کئی سمجھ آتی پئی ہے اس واسطے صحابی یا صحابی دے کسی لائق فائق